عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ أجمعوا أمرهم وهم يمكرون وما أكثر الناس ولو حرصت بمؤمنين وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. سورہ یوسف دی تفسیر دا آج 19واں خطبہ جمعہ. الحمدللہ اللہ دی توفیق اور او دی مدد دے نال اساں قدر تفصیل دے نال سورہ یوسف دی تفسیر سنی اور سنائیے. اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے. آج دے خطبہ جمعہ دے اندر
بات اس مقام تو شروع ہوئے گی جس مقام تے گزشتہ خطبے چ ختم ہوئی کہ جدوں یوسف علیہ السلام نے اپنے بھائیاں دے سامنے اپنا آپ ظاہر کیتا کہ میں ہی او یوسف جنوں تساں حسد دی بنا تے اپنے باپ دیاں نظراں تو اوچل کرن واسطے کھوہ دے اندر سٹیا اور جدوں انہاں دے بھراواں نوں احساس ہویا اور معذرت کی تھی تے حضرت یوسف علیہ السلام نے انہاں دے جرم نو انہاں دے قصور نو معاف کر دیتا اور صرف معاف ہی نہیں کیتا بلکہ نال یہ بھی کہہ دیتا یغفر اللہ لکم اللہ بھی تو انو معاف فرما دے گا وَهُوَ أَرْحَمُ الرَّاحِمِينَ تے او بڑا رحم کرنے والا ہے تمام رحم کرنے والیاں تو زیادہ رحم کرنے والا ہے اور او دی رحمت یہ ہے کہ جدو بندہ او دے سامنے عاجز و منکسر ہو کے اپنے گناہاں دا اعتراف کر دیاں جدو رب دے سامنے اپنے جرمہ دا اعتراف کر دیاں معافی دا طلبگار ہوندہ ہے تے او ارحم الراحمین ساری زندگی دے گناہاں تے معافی دا قلم پھیر دیتا ہے لیکن یہ دے واسطے شرط ہے کہ بندہ اپنے گناہ دا معترف ہوئے اعتراف کرے کیونکہ حدیث میں چاہتا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان العبد اذا اعترف ثم تاب تاب اللہ علیہ کہ بندہ جدوں اپنے گناہاں دا رب کے اعتراف کرتا ہے کہ میں واقعی مجرم ہاں میرے کو گناہ تے قصور ہوئے نے عرشاں والیا میں توبہ کرنا تے مینوں معاف کر دے فرمایا جدو بندہ اعتراف کر کے رب کو توبہ کرتا ہے تے رب او دے گناہاں نوں معاف فرما دیتا ہے ہن اے یوسف علیہ السلام دے بھراواں نے اعتراف کیتا ہے کہ ساڈے کولوں غلطی ہوئی ہے اسی حسد دی بنا تے اے یوسف تانوں نقصان پہنچان دی پوری کوشش کی تھی لیکن اج اسی من گئے ہیں کہ رب نے تانوں ساڈے تے ترجیح دیتی ہے اور تانوں اللہ نے پسند فرمایا ہے اسی معافی دے طلبگار ہاں تے یوسف علیہ السلام نے فرمایا میرے والوں کوئی مواخذہ نہیں کوئی پکڑ تکڑ نہیں تے رب بھی تانوں معاف کر دے گا یغفر اللہ لکم رب معاف کر دے گا ہن کرنا کی ہے اے میرا کرتا لے جاؤ تے جا کے باپ اپنے دیاں نگاہاں تے اکھاں تے انہوں لگاؤ تے میرا رب انہاں دیاں اکھاں ٹھیک کر دے گا ایتھوں تک کی بات گزشتہ خطبے دے اندر پہنچی سی ایتھوں ہی ہون بات اسی شروع کرنے ہیں کی فرمایا حضرت یوسف علیہ السلام نے فرماتے ہیں اذهبوا بقمیصی ھذا فَأَلْقُوهُ عَلَى وَجْهِ أَبِي يَأْتِ بَصِيرًا وَأْتُونِي بِأَهْلِكُمْ أَجْمَعِينَ آپ میری قمیض لے جاؤ تے جا کے میرے باپ دیاں نگاہاں تے میرے باپ دیاں اکھاں تے انہوں لگانا تے میرے باپ دیاں اکھاں واپس آ جان گیاں انہاں دی نگاہ واپس آ جائے گی انہاں دی نظر ٹھیک ہو جائے گی تے تسی جدوں ٹھیک ہو جان انہاں نو تے اپنے سارے اہل و عیال نو لے کے تے میرے کول ایتھے مصر وچ آ جاؤ حضرات اے دے تحت میں جڑا گزشتہ خطبے دے اندر آخری مسئلہ بیان کیتا سی نا
او دی طرف بھی میں تھوڑی جی تواڈی نگاہ کر دینا چاہنا، تانوں یاد دہانی کروا دینا چاہنا۔ میں آخری مسئلہ اس آیت دے تحت یہ بیان کیتا سی کہ انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے اے معجزات نے کہ جیڑی چیز انبیاء دے نال منسوب ہو جاندی ہے او دے تو عرش والا رب لوکاں نو فائدہ پہنچاندا ہے۔ اور میں دیاں مثالاں بھی دتیاں سن کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کرتا مبارک ازواج متحرات دے کول سی، فرماندیاں نے جدو کوئی بیمار ہوندا اسی انہوں پیوں کے پانی نچوڑ کے بیمار نو پلا دیندے، اللہ شفا عطا فرما دیندا۔ بعض ازواج متحرات دے کول میرے پیغمبر دے بال مبارک سن، او اگر کوئی بیمار ہوندا تے والا نو پانی چ پیوں کے تے پانی پلا دیندے، میرا رب شفا دے دیندا۔ اسی طرح حضرت یوسف علیہ السلام نے بھی فرمایا اے میری قمیض لے جاؤ تے جا کے ابا جی دے چہرے تے لگاؤ، اکھاں نہ لگاؤ، انہاں دی نگاہ واپس آ جائے گی۔ لیکن میں ایتھے اس بات دی وضاحت گزشتہ خطبے وچ بھی کی تھی، ہن بھی میں اس بات دا اعلان کر دینا چاہنا، کرتا نبی یوسف دا ہوئے علیہ السلام یا کرتا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہوئے یا بال امام الانبیاء محمد الرسول اللہ علیہ السلام دے ہون، اے ساریاں چیزاں باعث برکت، باعث شفا، باعث رحمت اوڈو بندیاں نے جدو حکم عرش والے رب دا ہویا کر دے۔ کدا ہویا کر دے؟ عرش والے رب دا حکم ہویا کرتا ہے۔ اس واسطے عقیدہ خراب نہیں ہونا چاہیے۔ اسی انبیاء کرام دے معجزات دے منکر نہیں، لیکن ساڈا ایمان ہے وے کتاب و سنت دی روشنی دے اندر معجزات انبیاء دے ہتھوں رونما ہوندے نے، لیکن قدرت عرش والے رب دی ہویا کرتی ہے۔ اور جناب کرامتاں اولیاء الرحمن دے ہتھوں رونما ہوندیاں نے، لیکن او دے اندر بھی قدرت عرش والے رب دی ہویا کرتی ہے۔ نہ نبی اپنی ذات دی اندر بذات خود کسے نو کوئی معجزہ دکھان دے قادر نے، نہ اولیاء اپنی ذات دی اندر بذات خود رب دی مدد تو بغیر کسے نو کرامت بخان دے قادر نے۔ اور اے دیاں دلیلاں میں قرآن وچوں اللہ دی رحمت نال پیش کر سکنا، لیکن چونکہ میرا یہ عنوان نہیں، اس واسطے میں صرف اشارہ کر دیتا ہے، باقی انشاءاللہ زندگی رہی کسے لے اس بات، بلکہ یہ تو پہلا بیان کئی دفعہ ہو چکے ہیں، میں بڑی تفصیل نال اللہ دی رحمت نال بیان کر چکے ہیں کہ معجزات اور کرامات دی اندر مدد تے قدرت عرش والے رب دی ہویا کر دی ہے، او دی مدد تو بغیر نہ معجزہ بن سکتا ہے، نہ کرامت بن سکتی ہے۔ حضرات آؤ ہم ذرا اگے چلیے، میں اشارے دیندہ جا رہا تاکہ تانوں سمجھ آ جائے رب نے سورہ یوسف کیڑے کیڑے مسئلے سانوں سمجھائے نے۔ اور جدو فرمایا نا کرتا میرا لے جاؤ تے لے جا کے میرے ابا جی دی اکھاں تے لگاؤ، اللہ انہاں دیاں نگاہاں ٹھیک کر دے گا۔ اور قرآن ذرا سنیا جے قرآن کی آمد ہے، ایک کرتا لے کے تے وڈا پتر جڑا نا او اتھوں ٹر پیا ہے تے رب فرماندے نے ولما فصلت قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون۔ اتلوں ایک قافلہ نکلیا مصر دے وچوں، اس قافلے دے اندر انہاں دا بیٹا جڑا کرتا لے کے آ رہا یعقوب علیہ السلام دا، اے بھی اس قافلے دے اندر موجود ہے۔ اتلوں ایک قافلہ نکلیا، اتل حضرت یعقوب علیہ السلام کنان دے اندر بیٹھے نے، اور کنان وچ بیٹھ کے تے اپنے پوتریاں نو کہندے نے، کیونکہ پتر تے سارے مصر
وچ گئے سن نا اپنے پوتریاں نو اپنی آل اولاد نو جمع کیتا ہے. حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اے میرے گھر والیو اے میرے اہل بیت اے میرے پوتریو تے میریو پوتریو اے میریو بہوو اے میری بیوی سنو نا اے نبی یعقوب جی کی گل سنانا چاہندے ہو. فرمایا انی لاجد ریح یوسف لولا ان تفندون. اگر تسی مینو بہکانا نہ سمجھو اگر تسی مینو یہ نہ سمجھو کہ بڑھیاں ہون دی وجہ تو میری عقل ماری گئی ہے تفندون دا معنی دس رہا اگر تسی یہ نہ سمجھو کہ بڑھاپے دی وجہ تو میری عقل کم کرنا چھڑ گئی ہے اگر تسی یہ نہ سمجھو بڑھاپے دی وجہ تو میں معاذ اللہ سٹھیا گیا وہاں پنجابی جاندے نے نا اے سٹھیا گیا اگلیاں پچھلیاں ماردا پھردا ہے اگر تسی مینوں یہ نہ سمجھو کہ میں بہکیاں باتاں کر رہا ہاں تے میں تانوں دسنا انی لاجد ریح یوسف میں اج یوسف دی خوشبو پا رہا ہاں میں اج یوسف دی کی پا رہا تے کرتا لے مصر چو ٹریا ہے کرتا مصر چو ٹریا لے تے نبی یعقوب فرماندے نے جے تسی مینوں بہکیا نہ سمجھو جے تسی مینوں بڑھاپے دی وجہ تو میری عقل ماری ہوئی نہ سمجھو تے انی لاجد ریح یوسف میں یوسف دی خوشبو پا رہا ہاں. ہن ایتھے کئی لوگ بہک گئے کئی لوگ ہل گئے آندے نے ویکھیا جے نا اسی آنے نبی ہر شے جاندے نے نبی ہر شے جاندے نے اسی آنے نبی ہر شے جاندے نے قرآن آندے نبی یعقوب علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام دی خوشبو ادوں پائی جدوں کرتا مصر وچ سی تے نبی یعقوب کنان وچ سن تے میں پھر آنا نبی یعقوب کنان وچ بہ کے مصر دے کرتے دی خوشبو پا رہے نے اپنے پتر دی خوشبو پا رہے نے جدو پتر 3 میل تے کھوہ وچ ڈگا سی ادوں خوشبو کیوں نہ آئی ادو نبی یعقوب نو خوشبو کیوں نہ آئی اج سینکڑوں میل دے حضرت یوسف علیہ السلام مصر وچ بیٹھے نے تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے انی لاجد ریح یوسف میں یوسف دی خوشبو پا رہا تے جدوں 3 میل دے فاصلے تے کنان دے 3 میل دی مسافت ہے کھوہ دے اندر حضرت یعقوب علیہ السلام موجود سن 3 دن جو کھوج رہے نے کنے دن 3 دن کھوج رہے نے تے نبی یعقوب علیہ السلام نو خوشبو کیوں نہ آئی نبی یعقوب علیہ السلام نو پتا کیوں نہ چلیا نبی یعقوب علیہ السلام دا علم ادو معاذ اللہ کیا ادو علم نہیں سی کہ ہر شے جاندے سن اور لوگوں سنا عقیدہ ہوئی ہے جڑا کتاب و سنت نے دیتا ہے کتاب و سنت دی بات ہی پر حق ہے انبیاء کرام علیہم السلام اوہی جاندے نے جو عرش والا رب دس دے اگر رب نہ دسے تے نبی 3 میلاں تے کھوج پہ یوسف دے بارے علم نہیں رکھدا رب نے دسیا تے مصر وچوں یوسف دی خوشبو آ گئی ہے تے نہیں دسیا 3 میل دے فاصلے تے یوسف کھوج پہ نے نہیں پتا لگا نہیں علم ہویا اے عقیدہ کنے دیتا ہے رب دے قرآن میں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نے دیتا ہے کہ نبی اوہی جان دینے جو اللہ دس دے جب تک رب نہ دسے نبیاں نو بھی بات دا پتہ نہیں جے چلدا اور اے دیاں دلیلاں کوئی ایک نہیں ایسے رکوع دی اندر اینا آیتاں چی اگے جا کے حضرت یعقوب علیہ السلام نے آپ ہی وضاحت فرما دیتی ہے حضرت سنیا جے اے ہن قافلہ اتھوں نکل پہ ہے
تے اے جناب کرتا آ رہے ہے تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اگر تسی مینوں بہکا ہویا نہ سمجھو، اگر تسی مینوں بڈھیاں ہون دی وجہ تو میری عقل دے اوتے شک نہ کرو تے میں اج یوسف دی خوشبو پا رہا ہاں، لیکن جڑی آل اولاد ہے نا انہاں کیا کتھے 30 سال ہو گئے نے یوسف نو ایتھوں گیا، ہن یوسف دی خوشبو والا کتھوں آ سکدی ہے؟ انہاں اوہی گل کیتی جو اپنے وڈیاں کولو سندے آ رہے سن، قالوا تاللہ انک لفی ضلالک القدیم، آندے نے ابا جی اللہ دی قسم تسی حالے بھی اسے پرانی گمراہی چ لگے پھر دے ہو، تسی حالے بھی اس پرانے بھلیکھے چ لگے پھر دے ہو، تہاڈا خیال ہے وے یوسف کدھرے زندہ ہی ہے، اسی آنے یوسف کدھرے مر کھپ گیا ہے، تسی آندے ہو یوسف حالے بھی موجود ہے، اسی آنے یوسف دا نام و نشان مٹ گیا ہے، پر تسی ساڈی گل منن واسطے تیار ہی نہیں، تسی حالے بھی انہاں پرانے خیالات چ لگے پھر دے ہو، حالے بھی انہاں پرانیاں گلاں چ لگے پھر دے ہو، تاللہ انک لفی ضلالک القدیم، اے بات ہو گئی ہے تے بات مک گئی ہے، ہن انتظار لگا رب نے یوسف دی خوشبو سنگا دیتی ہے، ہن پتہ نہیں اگوں کی بننا ہے۔ نبی یعقوب علیہ السلام جدن تو یوسف علیہ السلام گئے نے ایک دن بھی یوسف دی یاد چھڑی نہیں چھڑی، ایک دن بھی یوسف دے واپس آن تو نا امید نہیں ہوئے، ایک دن بھی یوسف دے واپس آن تو مایوس نہیں ہوئے، اور دی دلیل کی آج سنے آج ہون جڑی اگلی آئے تھے وہ دیارے لنگے پئی 7-8 لنگے ہفتہ کو لنگیا تے قافلہ آ گیا کنان دے اندر، او جڑا ہفتہ پہلا مصر بھی جو ٹریا سی نا قافلہ اے آ گیا کنان دے اندر، تے جدو کنان میں جو پہنچے انہیں پتر جڑا لے کے آیا نا کرتے نو اے آیا، ہن قرآن سنے آج فَلَمَّا أَنْ جَاءَ الْبَشِيرُ، اے بشیر تو مراد کوئی بشیر نہیں سی جدا نام ماں نے بشیر رکھیا سی، اے بشیر تو مراد خوشخبری لے آن والا، جڑا پتر کرتا لے کے آ رہا سی انہوں میرے رب نے بشیر آکیا خوشخبری لے آن والا، فَلَمَّا أَنْ جَاءَ الْبَشِيرُ أَلْقَاهُ عَلَى وَجْهِهِ أَلْقَاهُ عَلَى وَجْهِهِ فَارْتَدَّ بَصِيرًا قَالَ أَلَمْ أَقُل لَّكُمْ إِنِّي أَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، اے آ گیا نا قافلہ تے پتر کرتا لے آن والا اگے آیا، انہیں آگے کرتا کھول کے باپ دے چہرے تے پا دیتا، القاہو علی وجہ ہی، حضرت یعقوب علیہ السلام دے چہرے تے کرتا یوسف علیہ السلام دا پا دیتا، تے قرآن کہندے فَارْتَدَّ بَصِيرًا، قرآن کی اندے فَارْتَدَّ بصیرا، جدو نبی یعقوب علیہ السلام دے چہرے تے کرتا پیا تے نگاہاں لوٹ آئیاں، اکھاں صحیح ہو گئیاں، اکھاں بولو صحیح ہو گئیاں، اکھاں بولو۔ حضرت خیبر دا موقع دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک فرماندے نے علی کتھے وے؟ اللہ دے نبی دے خیمے دے اندر ہے، کتھے وے؟ خیمے دے اندر۔ اچھا لشکر اج کیوں نہیں آئے؟ اللہ دے نبی انہاں دیاں اکھاں خراب نے، دکھ دیاں نے، اس واسطے لشکر وچ نہیں آئے، فرمایا علی نو بلاؤ، حضرت علی آ گئے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نے اپنے منہ چوں لعاب کڈ کے علی دی اکھ دے لایا، میرے رب نے علی دیاں اکھاں ٹھیک کر دی دیاں۔ اے موجزات نے، اے بولو کی نے؟ موجزات نے، اے دے وچ ذات نبیاں دی ہوندی ہے، قدرت عرش والے رب دی ہوندی ہے۔ میرے نبی دا لعاب علی دی اکھ دے لگا، حضرت علی دی اکھاں ٹھیک ہو گئیاں، اتنا یوسف علیہ السلام دا کرتا یعقوب نبی دے چہرے تے لگا، میرے رب نے نگاہاں واپس لوٹا دیتی۔
ہن ذرا گل دھیان نال سنیا جے، نگاہاں واپس آ گئیاں نا، اکھاں ٹھیک ہو گئیاں نبی یعقوب علیہ السلام دیاں، تے اوہی جڑے پوترے پوتریاں اور بیوی اور نوہاں، او سارا خاندان جڑا دوالے بیٹھا سی نا، جڑے پیکی کہہ رہے سن انک لفی ضلالک القدیم، ابا جی تسی وہ پرانیاں گلاں یوسف دیاں ہی لے کے بیٹھے ہو، یوسف دے کدھرے مر کھپ گیا ہے، یوسف دے پتہ نہیں کتھے ہے بھی ہے کہ نہیں، یوسف پتہ نہیں زندہ بھی ہے کہ نہیں، تسی حالے بھی یوسف دیاں ہی گلاں کردے ہو، انہاں پرانے خیالات جی تسی لگے پھردے ہو، اے جڑیاں گلاں کرنے والے سن نا سارے اے بھی کول بیٹھے نے، تے جڑے پتر آندے آندے سن اے ابا جی یوسف ہورے کتھے وے، یوسف کدھرے مر کھپ گیا، چھڑ دیو یوسف دی جان، چھڑ دیو یوسف دے تذکرے، او پتر بھی کول ہی بیٹھے، تے جدوں اکھاں لوٹ آئیاں نا تے حضرت یعقوب فرماندے نے اوے کی گل ہے، اے میری اکھاں اے جی اے کرتا ابا جی یوسف دا جے، اے کرتا کدا جے یوسف دا جے، یوسف زندہ جے، تے صرف زندہ ہی نہیں جے بلکہ جدے کول اسی بار بار جا رہے ہاں او جیڑا مصر دا عزیز مصر ہے، او ابا جی اور کوئی نہیں ساڈا ویر یوسف ہی جے۔ اے ہون جی تو بشارتاں دیتیاں نا پتر نے آ کے نبی یعقوب علیہ السلام نو، تے نبی یعقوب نے ہون اگو ایک جواب دیتا، آج جواب ذرا دھیان نال سنے آجے، آج جڑے آندے ہو او جی نبی ہر شے جاندے نے، نبیاں نو سارا کچھ پتہ ہے، آج نبی یعقوب نے تہاڈیاں غلط فہمیاں دور کر دیتیاں نے، جے کوئی دور کرنا چاہے قال علم اقل لکم، اللہ انہاں نو قرآن دی سمجھ عطا فرما، اوے سانو کوئی پٹھا ہو کے اڈیاں بار زور لا کے بھی آکھے ہاں کہ نبی ہر شے جاندے نے، نبی بذات خود عالم ما کانا و ما یکون نے، اسی نہیں مندے، تسی آکھو کہ کیوں نہیں مندے، کیونکہ اساں قرآن اپنی آنکھاں نال پڑھ لے، اساں قرآن اپنی آنکھاں نال پڑھ لیا، ہن اسی کیویں جاہلاں دیاں گلاں من لئیے، اے قرآن ہن سانو جاہلاں پیچھے لگن نہیں دیندا، اس لئے تے بعد مولوی آندے نے قرآن نہ پڑھے آجے، یہ قرآن پڑھو گے گمراہ ہو جاؤ گے، اصل دے اندر انہاں دا خیال ہے جے قرآن قوم نے پڑھنا شروع کر دیتا تے ساڑیاں جہالتاں تے ایمان کون لے آئے گا، ساڑیاں گلاں تے یقین کون کرے گا۔ اب میں اللہ دی قسم سن دیا رہی دے ایڈیاں ایڈیاں عجیب گلاں، ایک مولوی صاحب بیان پہ کرن آندے نے حضرت پیر عبد القادر جیلانی کہو رحمت اللہ علیہ، ولی اللہ سن، اسی دعا کو ہاں اللہ انہاں تے رحمت فرمائے، پر مولویاں نے معاذ اللہ انہاں نو ولی اللہ تو چکیا تے خدا بنا چھڑیا، تے اسی انہاں نو خدا من دے۔ مولوی صاحب بیان پہ کرن جیڑا پیر صاحب نو نظر بھر کے ویکھ لیندا سی او فوت ہو جاندا سی، او زندہ رہ نہیں سی سکدا، او مر جاندا سی، اصل وچ مولویاں دا بیڑا ڈوب گیا، اے جڑی صفت سی کہ اونوں نگاہ نال ویکھ کوئی نہیں سکدا، ایک دی صفت ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ میں تینوں ویکھنا، فرمایا موسیٰ لن ترانی، تم نو ویکھ نہیں سکدا، دنیا دی کوئی نگاہ مینوں دیکھ نہیں سکدی۔ اینا مولویاں نے پیر صاحب نو چکیا تے رب بنا چھڑیا، پتہ کی آندن اے پیر صاحب نو جیڑا کوئی نظر بھر کے ویکھدا سی مر جاندا سی، تے نبی پاک ملے تے آکھن لگے عبد القادر میری امت رحم کر لو، ایمان نہ دسے نبی پاک دی بھی توہین نہیں کہ نبی پاک آ کے پیر عبد القادر جیلانی کے ترلا مار دینے پہ کہ میری امت رحم کر، اور ظالمہ خدا دی بھی توہین، رسول اللہ دی بھی توہین، تو صاحب پیر عبد القادر جیلانی نو رسول اللہ تو بھی اگے لے گئے ہو، رب تو بھی اگے لے گئے ہو۔ نبی پاک نے آکھیا رحم کر، تے پیر صاحب نے فرمایا اچھا اللہ دے نبی میں ہن جڑا مینوں ویکھے گا او مرے گا نہیں، پر پھر بھی حالے بھی جڑا پیر صاحب نو نظر بھر کے ویکھ لیندا ہے او دا پھر بھی بڑا نقصان ہو جاندا ہے، نقصان تو نہیں بچدا، مطلب وہ مولوی صاحب دسنا ہے چاہتے نے کہ کوئی انسان پیر صاحب نو ویکھ نہیں سکتا، انا للہ
اندازہ کرو تسی، کوئی آندہ ہے پیر صاحب نے مردے زندہ کر چھڑے، کوئی آندہ ہے اسرائیل کولوں روحاں کھو کے سارے مردے انج پا چھڑیاں۔ یارو خدا دا خوف کرو، کی قوم نو تسی گمراہی تے پایا، انہاں دے عقائد خراب کر رہے ہو، سب جھوٹ ہے۔ اے ہوجیاں جڑیاں گلاں پیر عبد القادر جیلانی رحمہ اللہ ول منسوب کیتیاں جاندیاں نے، ساریاں بولو اچھی بولو، او ولی اللہ سن، او تے رب دے تابع دار سن، او تے اللہ دے فرما بردار سن، انہاں کولوں تے کوئی ایسا عمل ولی اللہ ہون دے وجہ تو ہونا ہی نہیں چاہیے گا جیڑا کتاب و سنت کے خلاف ہوئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ بہرحال آج جڑا دھیان نال سنیا جے نبی یعقوب علیہ السلام کی آندے نے، جدوں اکھاں واپس آ گئیاں تے پتر نے آ کے دسیا ابا جی ساڈا بھرا یوسف زندہ ہے، تہاڈا پتر یوسف زندہ ہے، اور زندہ ہی نہیں او تے مصر وچ بادشاہ بنیا بیٹھا ہے، عزیز مصر بنیا بیٹھا ہے، جہدے کول اسی گلاں لے آوندے رہے ہاں ساڈا ہی بھرا جے۔ تے ابا جی یہ کرتا انہیں اپنا دیتا سی، آندا سی جا کے میرے باپ دیاں نگاہاں تے پاؤ تے او دیاں اکھاں ٹھیک ہو جان گیاں۔ تے ہن نبی یعقوب علیہ السلام کو جواب کی دیندے نے، قال الم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون۔ او میرے او پترو میں توانوں آنا سانا کہ جیڑیاں گلاں رب کولوں میں جاننا توانوں انہاں دا پتہ نہیں، جیڑیاں گلاں اللہ مینوں دس دے توانوں انہاں دا علم نہیں۔ لفظاں تے غور کرنا، عالم من اللہ، عالم اچھی بولو، عالم من اللہ ما لا تعلمون۔ تو ساتھ دل لا لیا کہ یوسف دنیا تو ختم ہو گیا ہے، یوسف مر کھپ گیا ہے، یوسف واپس نہیں ہونا، پر میں آنا سا آئے گا۔ پتا جے کیوں آنا سا ہے، کیوں آندے سو، انی عالم من اللہ ما لا تعلمون۔ اللہ نے مینوں ایسیاں نشانیاں وکھا دیتیاں سن جنہ دا تو انہوں پتہ ہی نہیں سی۔ کنے وکھائیاں سن؟ اس گل دا علم مینوں کنے دیتا سی؟ تاں ہی تے میں آنا سا پورے یقین نال کہ یوسف مریا، یوسف نو بھیڑیاں کھادا، یوسف نو کسے جانور نے کھادا، یوسف کدرے گمن، یوسف کدرے جناب ضائع نہیں ہویا، یوسف زندہ ہے، وہ واپس آئے گا۔ میں یقین نال تاں کہنا سا کہ میرے رب نے مینوں اے دسیا سی، انی اعلم من اللہ ما لا تعلمون۔ ہن انہاں لفظاں دی روشنی وچ پچھلی آیت تے ٹر جاؤ، انی لاجد ریح یوسف، انی لاجد، میں قرآن حل کر رہا ہوں تواڈے سامنے جی اللہ تانوں سمجھ دے دے۔ پچھلی آیت کی ہے، انی لاجد ریح یوسف، یوسف علیہ السلام کتھے نے؟ مصر میں، تے نبی یعقوب علیہ السلام کتھے نے؟ کنعان وچ۔ تے فرماندے نے میں یوسف دی خوشبو پا رہا ہاں۔ اے جی کیویں پا رہے ہو؟ ہن اگلی آیت، انی عالم من اللہ ما لا تعلمون۔ اے جو کچھ بھی میں تانوں دس رہا اللہ دی طرفوں دس رہا۔ کدی طرفوں دس رہا؟ پتہ لگا خوشبو بھی کدی طرفوں آئی؟ اللہ نے بھیجی۔ جدو 3 میل تے سی ادو خوشبو نہ آئی کیونکہ رب نے نہیں بھیجی۔ جدو 600 میل دے میں خوشبو آ گئی ہے کیونکہ رب نے بھیج دیتی۔ کو گل سمجھ آئی جے کہ نہیں آئی؟ پتہ لگا حضرت یوسف علیہ السلام دا اے دے اندر کمال یہ ہے کہ وہ نبی سن، انہاں دا کرتا سی، لیکن اس کرتے دے شفا دین والا ہون وچ کمال کد ہے؟ اللہ دا۔ نبی یعقوب نو اگر مصر وچ بیٹھے یوسف دیاں خوشبوواں آ رہی نے دے دے کمال کد ہے؟ اللہ دا۔ انی اعلم من اللہ ما لا تعلمون۔ معاف رکھنا، کئی لوگوں کا خیال ہوتا ہے ویکھو
حالات ہو رہے کیویں دے بنے نے مولوی ہی پرانے مسئلے لے کے لگے پھردے نے اور ویکھو بالفرض جنگ لگ جاندی ہے اللہ کرے نہ لگے پناہ منگنی چاہیے اللہ کرے مسلمانہ اتے آزمائش نہ آوے پناہ منگنی چاہیے لیکن اگر جنگ لگ جاندی ہے کوئی بمب وجدا ہے تسی سارے شہید ہو جاندے ہو جے تہاڈا عقیدہ ٹھیک نہ ہویا تے شہید ہو کے جنت تے جاؤ گے کہ جہنم وچ دسو اس واسطے میں نہ تہاڈا عقیدہ ٹھیک ہو جائے مرن تو پہلا تہاڈا عقیدہ صحیح ہو جائے تاکہ موت آئے تے عقیدے دی خرابی دی وجہ تو اسی جہنم وچ نہ جائیے بلکہ رب دی جنت دے مہمان بن جائیے کیونکہ عقیدہ صحیح نہ ہویا تے جنت بھول جاؤ جنت نو جنت ملنی ہے تے عقائد دی بنیاد تے رب دی رحمت نال ملنی ہے خراب عقیدے والے نے جنت وچ نہیں جانا اس واسطے عقیدہ یہ رکھو کہ انبیاء دے معجزات وچ قدرت اولیاء دی کرامات وچ قدرت نبی اپنے طور تے غیب نہیں جاندے رب دستے تے جاندے رب دستے تے میں جیڑی آیت شروع خطبے جو پڑھی ہے نا یہ اللہ توفیق دیتی اتھوں تک رب لے گیا تے آج میں وہ بیان کراں گا اگے چلیے جی ہن اے جدو پتر نے اے تھوڑی دیر گزری نا تے باقی دے پتر بھی آ گئے وہ پیچھے پیچھے آ رہے سن ایک پتر ذرا چنگا دوڑ دا گھوڑا لے کے پہلا پہنچ پیا تے باقی دے پتر بھی پیچھوں پیچھوں آ گئے تے ہن سارے کٹھے ہو گئے ہن جا کے اپنے باپ دے سامنے درخواست کردے نے کی آندے نے قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین آندے نے ابا جی اسی اج اعتراف کرنے ہاں ساڈے کولوں غلطی ہو گئی ہے ابا جی اسی خطا کار ہاں ابا جی اسی مجرم ہاں ساڈے کولوں جرم ہو گیا ہے اسی یوسف نو تواڈیاں نظراں تو جل کرن واسطے اونوں خوہ دے اندر سٹائے ساں ابا جی سچی اپنے قصور نو مننے ہاں اسی اپنے جرم نو مننے ہاں پر ابا جی ہن اسی تواڈے کولوں ایک درخواست کرنے ہاں ایک ہی درخواست کردے ہو آندے نے استغفر لنا ذنوبنا ابا جی تسی بھی سانو معاف کر دیو تے اللہ کولوں بھی سانو معافی لے دیو اللہ کولوں تسی سانو ہن ایتھے ذرا کوئی ایک دھیان کرے جے گل دھیان نہ سمجھیا جے آندے نے واسطہ پا کے دعا نہ منگیے وسیلے تو بغیر منگیے تو قبول ہی نہیں ہوندی آندے نے بھائی آندے نے نا کی آندے نے اے وسیلے تو بغیر دعا منگیے تو دعا قبول نہیں ہوندی آ ویکھو ہاں والا اے نبی یعقوب دے پتر وسیلہ پاندے نے پہ پر وسیلہ کیڑا پاندے نے پہ دھیان کرے آجے استغفر لنا ذنوبنا ابا جی اپنے رب کولوں سانو معافی لے دیو ساڈے واسطے رب کولوں استغفار کرو ساڈے واسطے رب کولوں معافی منگو یعنی دوجے لفظاں دا معنی ہے بندا ہے ابا جی دعا کرو کہ اللہ ساڈی اس خطا نو معاف فرما دے پتہ لگا دعا کروانی جائز ہے کدے کولوں زندیاں کولوں دعا کروانی یہ بھی ایک وسیلہ ہے دعا کروانا وسیلہ ہے دعا کروانا انبیاء کولو اے وسیلہ ہے دعا کروانا اولیاء کولو وسیلہ ہے دعا کروانا علماء کولو وسیلہ ہے دعا کروانا صالحین کولو وسیلہ ہے اور زندیاں کولو دعا کروانا یہ بھی ایک وسیلہ ہے یہ وسیلہ جائز ہے کیونکہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وسیلے والے تے مور لائی ہے یہ تے کی لائی ہے آنکھ ہو گئے کیویں مور لائی ہے میرے پیغمبر کو صحابہ آ کے دعا کرواندے سن تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو چلے نا عمرے تھے تے میرے نبی فرماندے نے عمر عمرے تے چلے ہیں جی اللہ دے نبی فرمایا اوتھے جا کے مینوں بھی دعاواں جی یاد رکھی مینوں بھی دعاواں چ فرمایا ویس کرنی بڑا نیک آدمی ہے او آئے گا تے او دے کولو دعا کروایا جے او دے کولو دعا زندیاں کولو دعا کروانا میرے نبی تو ثابت ہے پر فوت شدہ دا وسیلہ پا کے دعا کرنا میرے نبی تو ثابت ہے
اور نبی یعقوب دے پترا نے اے آکھیا سی عرشاں والیا او جڑا ساڈا دادا ابراہیم جد الانبیاء فوت ہو گیا ہے اللہ او دے واسطے نال وسیلے نال سانو معاف فرما آکھیا سی۔ ہن حضرت ابراہیم علیہ السلام دا مقام حضرت یعقوب علیہ السلام نالوں تے چوکھا ہی سی نا، جد الانبیاء سن، یعقوب علیہ السلام دے دادے سن، کیوں جی کہہ سکتے سن جد الانبیاء ابراہیم دا واسطہ تینوں دینے آ سانو معاف کر دے، پر نبی یعقوب دے پترا نے اے آکھیا نہیں آکھیا، کی آکھیا ابا جی استغفر لنا ذنوبنا، تسی ساڈے لئی اپنے رب کو استغفار کرو اللہ سانو معاف کر دے۔ زندہ نبی کو دعا کروا رہے نے، اسی بھی اج کہنے آ تو زندہ ولیاں کو دعا کروا، زندہ مولویاں کو دعا کروا، زندہ نیک لوگاں کو دعا کروا، بالکل جائز ہے، بالکل درست ہے، امام الانبیاء علیہ السلام تو ثابت ہے۔ پر جے تو آکھیں میں فلانے ولی فلانے نبی فوت شدہ دا واسطہ پا کے ربا تیرے کو منگنا اے کم جائز، اچھی بولو جائز، اے وسیلہ پانا جائز، کیوں جائز نہیں؟ کیونکہ امام الانبیاء محمد رسول اللہ تو ثابت نہیں صلی اللہ علیہ وسلم۔ اساں تے اے ویکھنا ہے میرے نبی نے مہر کتھے لائی ہے، جتھے میرے مصطفیٰ نے مور لائی ہے گل وہی پر حق ہے، جتھے نبی پاک دی مور نہیں او پاویں کڈی بھی سونی کیوں نہیں او گل حق والی نہیں ہو سکتی۔ اللہ باقی تعلق اپنا اپنا ہے، ساڈا نبی پاک نال اینا کو تعلق ہے کہ اسی نبی پاک دی مور تو بغیر کسے دی بھی گل منن واسطے تیار، تے تیرا تعلق اینا کو تو جتھے مرضی ڈگ پینا ہے، کدی اماماں تے ڈگ پینا ہے، کدی ولیاں تے ڈگ پینا ہے، کدی پیراں تے ڈگ پینا ہے، کدی بزرگاں تے ڈگ پینا ہے، اسی نہیں کسے تے ڈگ دے، اسی اوتھے ہی چوکنے ہاں جتھے مور محمد رسول اللہ دی لگ جائے صلی اللہ علیہ۔ اپنا اپنا تعلق ہے، تو اپنا تعلق نبھا، اسی اپنا نبھانے ہیں۔ یہ ہو جا ساڈا تعلق ہے نا نبی پاک نال، قیامت والے دن اللہ آکھن گے لے آؤ اپنا امام، لے آؤ اپنے پیر جی دے پیچھے لگے سو، اسی آکھن گے اللہ تیرا نبی محمد صلی اللہ، اوہی ساڈا امام ہے، اوہی ساڈا پیر ہے، اوہی ساڈا پیغمبر ہے، اوہی ساڈا مرشد، اوہی ساڈا رہبر، اوہی ساڈا رہنما، اسی او دے پیچھے لگے ہاں، اساں اونوں چھڈ کے کسے دوجے ول دھیان کدی کیتا ہی تے جنہ ہور پھڑے نے انہاں پھر اپنے آپ نے لے کے آ جانے نے تے اپنے اپنے نے کم آنا، انہاں تے اپنی پئی ہونی۔ اے قیامت والے دن امت حق سفارش کنے کرنی ہے؟ محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم۔ آج جنہاں نو تو لبدا پھرنا انہاں تے اپنی پئی ہونی ہے۔ اس لیے آ میری دعوت ہے وے چھڑ دے چھوٹیاں چھوٹیاں گدیاں چھڑ دے، وڈی گدی نو پھڑ۔ وڈی گدی کیڑی ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ تو وڈی گدی کو ہے کائنات وچ، اوہ اونوں پھڑ۔ اونوں پھڑن دا مطلب کی ہے؟ انہاں دی تابعداری کر، فرما برداری کر، آکھے لگ سنت من، شریعت من، حدیث من، قرآن من، پھر وہ کہ میں بیڑے تیرے پار ہوندے۔ اللہ توفیق عطا فرما۔ حضرت یوسف یعقوب علیہ السلام نو پتر آندے نے ابا جی ساڈے واسطے اپنے رب کو معافی منگو، اسی خطا کار ہاں۔ تے نبی یعقوب نے نہیں آکھیا چلو چلو نس جاؤ، اینے سال میں روا روا کے ہونا دے معافی منگو، نہیں۔ نبی یعقوب علیہ السلام نبی ہوتا ہے اور صبر دا پہاڑ ہویا کردا ہے تے تحمل تے بردباری کوٹ کوٹ کے نبی جے بھری ہوندی ہے۔ فرماندے نے یعقوب علیہ السلام اچھا پترو قال سوف استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم۔ او میرے پترو ان قریب میں تواڈے لئی رب کولوں معافی منگاں گا، میرا رب بڑا ہی بخشن والا مہربان ہے، ان قریب میں معافی منگاں گا۔ یوسف علیہ السلام نے کیا سی؟ یغفر اللہ لکم، اللہ تانوں معاف کر دے گا، اللہ تانوں معاف کر دے گا۔ تے یعقوب علیہ السلام کی آندے نے سوف استغفر لکم ربی، ان قریب میں تواڈے لئی معافی رب کولوں
منگاں گا اوہی گل یعقوب نبی کہہ رہے ہیں، اوہی گل یوسف نبی کہہ رہے ہیں۔ یہ دے متعلق مفسرین نے لکھے اصل وچ رب نے دوواں دی گل نو ایک جیسا بنا دیتا ہے، پتہ جے کیوں؟ یوسف نبی دے دل وچ خیال سی جدوں میرے ابا جی آن گے پھر اسی رل کے انہاں واسطے استغفار کران گے، تے یعقوب نبی دے دل وچ بھی یہی خیال سی جدوں میں یوسف کول جاواں گا پھر اسی دوویں نبی رل کے انہاں لئی استغفار کران گے۔ کوئی گل سمجھ آئی جے؟ انہاں کیا کہ اللہ معاف کر دے گا تانوں، انہاں کیا کیا ان قریب میں معافی منگاں گا تواڈے لئی۔ خیال ایسی ہم نے جاواں گا نا پتر یوسف پر، وہ بھی نبی اللہ میں بھی نبی اللہ، وہ بھی رب دا پیغمبر میں بھی رب دا پیغمبر، تے دوویں پیغمبر رل کے بہ کے انہاں خطاکاراں واسطے رب کولوں معافی منگاں گے، اللہ معاف فرما دے گا۔ حضرت یعقوب علیہ السلام نے جدوں نظراں واپس آ گئیاں اور پتراں نے خبر دیتی ابا جی ساڈا بھرا آندا سی کہ تسی اپنے باپ نو ماں نو اور سارے خاندان نو لے کے تے میرے کو آ جاؤ۔ مفسرین نے لکھے ہے تقریباً 70 کو افراد، کنے کو افراد؟ یہ سارے خاندان 12 پتر جو سن، 12 میں تے یوسف علیہ السلام سن تے 11 اوتھے کنعان سن، 11 پتر تے انہاں دیاں بیویاں تے اولاداں، اے سارے تے نبی یعقوب تے انہاں دی بیوی، اور بیوی یہ کیڑی سی؟ حضرت یوسف علیہ السلام دی والدہ تے انہاں دے بچپن جی فوت ہو گئی سی، اے دوجی انہاں دی خالہ سی جدے نال حضرت یعقوب علیہ السلام نے نکاح بادش کیتا۔ فرمایا انہاں سارے نو لے کے اے تقریباً 70 افراد بندے سن، فرمایا انہاں نو لے کے آ جاؤ مصر وچ، سارے کتھے آ جاؤ؟ مصر وچ آ جاؤ۔ ہن ابا جی تیاری کرو، بھرا یوسف نے سانو اوتھے بلایا، چلو اوتھے چلیے۔ ہن تیاریاں ہو گئیاں، اونٹ بج گئے، سواریاں اوتھے بہ گئیاں اور جناب یہ سفر شروع ہو گیا۔ فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ وقال ادخلوا مصر ان شاء اللہ آمنین۔ یوسف علیہ السلام مصر وچ نے، نبی یعقوب علیہ السلام اپنا پورا خاندان لے کے، پورا اہل و عیال لے کے، سارا خاندان لے کے مصر وچ جا رہے ہیں۔ جدوں مصر دیاں سرحداں تے پہنچے نبی یوسف علیہ السلام نو خبراں ہو گئیاں کہ یعقوب نبی اپنے خاندان سمیت آ گئے نے۔ حضرت یوسف علیہ السلام آپ بھی شہروں باہر نکل آئے، اپنے لاؤ لشکر بھی نال لے کے نکل آئے، اے سارے آ گئے نے نبی یعقوب دا استقبال کرنے واسطے آ رہے ہیں۔ کی کرنے واسطے آ رہے ہیں؟ نبی یعقوب علیہ السلام دا استقبال کرنے واسطے آ رہے ہیں۔ پتہ لگا کسے عظیم شخصیت دا استقبال کرن اگے ود کے جایا جا سکتا ہے، اگے ود کے بولو جایا جا سکتا ہے۔ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو مدینے آئے تے مدینے والیاں باہر سرحد تے جا کے میرے پیغمبر علیہ السلام دا استقبال کیتا ہے۔ پھر جناب میرے نبی نو پورے لاؤ لشکر سمیت لے کے مدینے داخل ہوئے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے کول جدو اما جی فاطمہ گھر آوندیاں میرے نبی اگے ود کے فاطمہ دا استقبال کر، میرے نبی حضرت فاطمہ دا متھا چومدے نال لاندے، پھر لے جا کے اپنے نال اپنی مسند تے بٹھاندے۔ پتہ لگا اگے ود کے کسی دا استقبال کرنا، بولو، پر اوتھے ہی کھلو کے استقبال کرنا جائز نہیں۔ مسئلہ سمجھ لو، اب ویکھو ہاں سورہ یوسف جو کیڑے کیڑے مسئلے نکل دینے گئے، اللہ اللہ تسی جاندے سو ایڈا لمکا چھڑیا جے سورہ یوسف نو، او اے گلاں تانوں لبنیاں سن، کیڑے کیڑے مسئلے نکل دینے پے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ یہ پسند کرے کہ میں آواں تے میرا لوگ اٹھ کے کھلو کے استقبال کرن، میں آواں میرے استقبال وچ لوگ کھڑے ہو جان، میں آواں میرے استقبال وچ لوگ، جے کوئی ماسٹر تواڈے چ ہے نے تے وہ بھی دھیان نال مسئلہ سن لو۔ ماسٹراں نو بھی یہ انگریز بھیڑی عادت پا گیا ہے، وہ کلاس وچ آوندے نے تے سارے بال جڑے نے وہ سٹینڈ اپ ہو جاندے، ہاں جی۔ افسر آوندے نے نا، افسر
اے افسر جنہاں نوں گھروں بڈھی کولوں مار پیندی ہے تے آندے نے دفتر تے سارے سٹینڈ اپ صاحب آ گیا صاحب کیڑا آ گیا چوڑا آ گیا گھروں مار کھا کے تانوں کھلاردا پیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یہ پسند کردا ہے میں آواں میرے آن تے لوگ کھڑے ہو جان فرمایا انہوں چاہیے فلیتبوا مقعدہ من النار اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے کتھے بنا لے کیوں جی ہن کی خیال جی پسند کرو گے کہ میں آواں تے میرے آندیاں سارے اٹھ کے کھلو جان میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں ود کے کوئی عزت والا کائنات وچ ہے تے میرے نبی دے صحابہ نے آکھیا سونیا ساڈا دل کردا تسی آؤ تے اسی تہاڈا کھلو کے استقبال کریے تے اسی آویے تے تانوں جھک کے سلام کریے فرمایا میری شریعت اے جائز نہیں اگر میری شریعت جائز ہوندا میں بیوی نو آندا خامند نو سجدہ کرے پر میری شریعت رب تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز نہیں اس واسطے میرے آیا بھی نہ تساں کھلونا نہ یا کہ مینوں سجدہ کرنا ہے میرے نبی اپنے آیا کسے دا کھلونا پسند تے آج دا ماسٹر تے پروفیسر تے افسر تے صاحب اے نبی پاک نال اگے ہو گیا ہن بیماری پی گئی ہے سانو مولویاں نو دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت دے چھڑے ساڈے مولویاں جڑے بڑے بڑے مولوی نے نا انہاں نو بیماری پی گئی ہے وہ بھی ہن اوندے نے نا تے انہاں دے چیلے چانٹے جاندے نے حضرت آ گئے ہیں کھڑے ہو کے استقبال کرو اے چیلے چانٹے لے ڈوب دے یقین کرو وہ حضرت نو بھی گناہگار پہ کرتے ہیں لوکاں نو بھی جہنم وچ لے کے جاندے نے اوے نہ چیلے چانٹیاں پیچھے نہ لگے آ جائے اللہ دا قرآن منو امام الانبیاء دا فرمان منو صلی اللہ علیہ وسلم اسی اہل الحدیث اسی مولویاں دے مقلد نہیں اسی پیراں دے مقلد نہیں اسی گدیاں دے مقلد نہیں اسی منیا عرش والے رب دا قرآن منیا تے مدینے والے مصطفیٰ دا فرمان منیا صلی اللہ علیہ وسلم عزت اوہی کران گے جو رسول اللہ نے کرن دا حکم دیتا ہے او تو ود اساں اگے ودنا نہیں ودنا اے کو اور بھی تے مسئلہ سمجھ لو آ کئی آندے مسئلے اے جی ماں کے ہاتھ ماں دے پیراں نو ہاتھ لان واسطے چکیا جا سکدا ہے ابے دے پیراں نو ہاتھ لان واسطے چکیا جا سکدا ہے نہیں چکیا جا سکتا بولو ابے اگے نہیں چکنا اما اگے نہیں چکنا کدے اگے وے اونج ابے اما دی خدمت کرنی ہے انہاں دا احترام کرنا ہے انہاں دا ادب کرنا ہے انہاں نال محبت کرنی ہے انہاں نال پیار کرنا ہے پر چکنا انہاں اگے نہیں چکنا عرش والے رب اگے گل کو سمجھ آ رہی ہے چلو اگے چلیے حضرت یعقوب علیہ السلام اپنا خاندان لے کے مصر میں داخل ہوئے نا جدوں نبی یوسف اگے ود کے استقبال واسطے شہروں باہر آئے نے تے استقبال کیتا ابا جی دا ہن تسی آپ ہی صاحب میں پڑھ رہا سا کہ تقریباً مختلف روایتاں نے 40 سال دی 80 سال دی کوئی 20 سال دی لیکن حضرت قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ لکھے ہے کہ 23 سال عرصہ جدائی رہی ہے یوسف علیہ السلام تے یعقوب علیہ السلام دے درمیان کنے سال 23 سال مشہور 40 سال ہے لیکن کتابی روایت دے مطابق جڑی مستند روایتاں نے او دے مطابق حوالے دے مطابق 23 سال جدائی رہی ہے حضرت یعقوب اور نبی یوسف علیہ السلام دے درمیان 23 سالاں بعد اور حضرت یعقوب علیہ السلام آئے نے تے نبی یوسف اگے ود کے استقبال پہ کرتے ہیں ہن ایتھے جیڑیاں نے نا فلمی گلاں آ جڑیاں فلماں ڈرامے بڑے نے او دے وچ وکھایا جاندا ہے کہ نبی یوسف ڈگ رہے نے اٹھ رہے نے ڈگ رہے نے اٹھ رہے نے نبی یعقوب ڈگ رہے نے اٹھ رہے نے بے ہوش ہو گئے نے یہ ہو گیا وہ ہو گیا بھائی نبی ایڈے بے صبر ہے بولو نبی ایڈے بے صبر ہے نبیاں اینی بے صبری نہیں ہویا کر دی نبی صبر دا پہاڑ ہویا کر دے نے ہاں یہ ضرور ہے
کہ جدوں ملے نے پھر ملن دا انداز کمال ہی ہوئے گا۔ 23 سال بعد جدوں نبی یوسف نبی یعقوب علیہ السلام نو ملے نے، روئے بھی ہون گے، اپنے باپ نو چومیا بھی ہوئے گا، باپ اپنے پتر نو چومدا بھی ہوئے گا، تے دکھ درد بھی سارے ہوئے ہون گے، تے پیار محبتاں دے سارے اظہار ہوئے ہون گے، پر بے صبری دا مظاہرہ نہیں کیتا، نہ نبی یوسف علیہ السلام نے کیتا ہے، نہ نبی یعقوب علیہ السلام نے کیتا ہے۔ ملے نے ابا جی نو تے مل کے تے اپنے ابا جی نو آندنے میرے ابا جی آ جاؤ ادخلوا مصر انشاءاللہ آمنین، ابا جی آ جاؤ مصر میں داخل ہو جاؤ، اللہ نے چاہیا تے امن دی حالت چ رہو گے۔ ہن یعقوب علیہ السلام نو اپنے جناب محل چ لے گئے، محل چ لے جا کے اپنے باپ دے ماں نو اپنے تخت تے بٹھا دیتا، رفع ابویہ علی العرش، اپنے باپ تے اپنی ماں نو کتھے بٹھا دیتا؟ تخت تے، بولو کتھے بٹھا دیتا؟ تخت تے بٹھایا۔ پتہ لگا پاویں نبی ہوئے پر اپنے ماں پیو نو اپنے تو چوکھی عزت دیندا ہے، اپنے ماں پیو نو عزت دیندا کی اپنے تخت نبی یوسف نے اپنے باپ یعقوب نبی اور اپنی والدہ نو بٹھا دیتا۔ ہونے تے سوال پیدا ہوتا والدہ تے انہاں دی ہے کوئی نہیں سی، والدہ تے فوت ہو گئی سی، اوے اے سوتیلی والدہ خالہ سی، سوتیلی والدہ سی۔ میرے نبی یوسف علیہ السلام نے سوتیلی ماں نو اینی عزت دے کے دسی آئے وے، اگر ماں نہ ہوئے تے سوتیلی ماں نو بھی وہی رتبہ دے جو حقیقی ماں نو دے، سوتیلی ماں نو بھی اوہی مقام دے جو تیری حقیقی ماں نو تو دے رہے۔ اللہ سوتیلیاں ماں نو بھی اپنے سوتیلے پتران دے خیال رکھن دی توفیق عطا فرمائے، وگرنہ اکثر یہی ہوتا ہے کیڑا کو میرا جمع ہے۔ فرق پاندیاں نے سوتیلیاں ماں، فرق پاندیاں نے اپنے جمعیاں تے اپنے خامن دی پچھلی اولاد وچ فرق پاندیاں نے، بہت کٹ ماما نے جیڑیاں فرق نہیں پاندیاں۔ اللہ ساریاں ماما نو ہدایت عطا فرمائے۔ ہاں جی توجہ فرمانا، دوواں نو بٹھا دیتا تخت تے فرمایا مصر داخل ہو جو امن دی حالت دے اندر، ورفع ابویہ علی العرش، حضرت یوسف علیہ السلام نے اپنے ماں پیو نو تخت تے بیٹھایا، تے پھر جدو آپ بھی تخت تے بیٹھے نا تے ماں پیو تخت تو تھلے اتر آئے، تے 11 بھرا بھی سامنے موجود نے، ماں پیو بھی سامنے موجود نے، وخروا لہ سجدا، 11 بھرا تے ماں تے باپ سارے یوسف اگے سجدے پہ گئے۔ کی پہ گئے؟ سارے بولو کی پہ گئے؟ آنکھوں کے ہن سجدہ نالے آن تو سجدہ اللہ تو علاوہ کسی کو جائز نہیں، اور سجدہ ساڑی شریعت محمدیہ رب تو علاوہ کسی کو جائز نہیں۔ پہلیاں شریعتاں چ احترام واسطے تعظیم واسطے سجدہ کیتا جاندہ سی، سجدہ کیتا جاندہ سی۔ ایسے لئی اگر اے حرام ہوندا سجدہ تے نبی یوسف اپنے آپ نو سجدہ کرواندے، اگر اے حرام ہوندا تے نبی یعقوب یوسف کے سجدے پیندے، تسی نبیاں کو اے کر سکتے ہو امید کہ او اللہ تو علاوہ کسی اور نو عبادتاً سجدہ کرن؟ اودوں جائز سی تے کیتا، اگر جائز نہ ہوندا نہ نبی یوسف سجدہ کرواندے نہ نبی یعقوب سجدہ کردے، اودوں جائز سی تے جائز کنے رکھیا سی؟ اللہ نے۔ ہون حرام ہے، حرام کنے کیتا ہے؟ اللہ نے۔ منی کی دی ہے تے اللہ دے رسول دی، اللہ دی تے اللہ دے، اودوں جائز سی، کنے جائز رکھیا سی؟ اللہ نے، تے کروا کون رہا؟ اللہ دا رسول۔ ہون حرام ہے کیونکہ اللہ نے بھی حرام کر دیتا ہے تے رسول اللہ نے بھی حرام کر دیتا ہے۔ ہون اللہ تو علاوہ نہ تعظیمی سجدہ کسے نو ہو سکتا ہے، نہ احتراماً سجدہ کسے نو ہو سکتا ہے، نہ عبادتاً سجدہ کسے نو ہو سکتا ہے۔ ہون ہر قسم دا سجدہ ہوئے گا تے صرف کنو؟ اللہ نو۔ اے ہون جدو حضرت یوسف علیہ السلام بہ گئے نا عرش تے تخت تے بہ گئے تے ماں باپ بھی سامنے سجدے پہ گئے تے 11 بھرا بھی سجدے پہ گئے تے ہن نبی یوسف بولیا وقال یا ابتی،
اگے ہو کے نا اٹھایا اپنے باپ نو ہاتھوں پھڑ کے نا نبی یعقوب نو اٹھایا تے اٹھا کے فرماندے نے ابا جی ذرا دھیان تے مارو ہاں یا بتی ھذا تعویل الرؤیا من قبل قد جعلها ربی حقا ابا جی اے ویکھو جیڑی میں اج تو کوئی 30 سال پہلا خواب ویکھیا سی اج او رب نے پورا فرما دیتا 11 بھرا 11 ستارے تے ماں پیو چند تے سورج چند تے او خواب کی ویکھیا سی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین میں 11 ستارے تے ایک چند تے سورج اپنے آپ نو سجدہ کر دے وینا ابا جی ویکھو میرا خواب پورا ہو گیا جے ھذا تعویل رؤیا من قبل قد جعلها ربی حقا ہن نال ہی نا اپنے ابا جی نو دس دے نے کہ میرے تے رب نے انعام کیڑے کیڑے کیتے نے وقد احسن بی اذ اخرجنی من السجن ابا جی میں جدوں تواڈے کولوں بچھڑ کے آیا میں مصر دے اندر آیا پھر ایک ویلا آیا مینوں قید کر دتا گیا تے میرے رب نے میرے تے احسان کیتا مینوں قید وچوں کڈ دیتا وقد احسن بی اذ اخرجنی من السجن رب نے انعام فرمایا مینوں قید وچوں کڈ کے تخت تے بٹھا دیتا وقد وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی و بین اخوتی ابا جی جدوں میرے تے میرے بھراواں دے درمیان شیطان نے اختلاف پا دیتا شیطان نے رنجشاں پا دتیاں انہاں تو بعد میرا رب تانوں وی اس پنڈ دیہات وچوں چک کے شہر مصر وچ لے آیا اے بھی میرے رب دا احسان ہے اے بھی میرے رب دا انعام ہے ان ربی لطیف لما یشاء بے شک میرا رب بڑا ہی باریک بین ہے تے جو چاہندا ہے او ویندا ہے جو چاہندا ہے او کردا ہے انہ هو العلیم الحکیم او بڑا حکمتاں والا تے جانن والا ہے حکمتاں والا تے اے جو کو جو نے کیتا ہے اے دیاں حکمتاں او ہی جاندا سی مینوں پتا تواڈے کولوں جدا کیتا اے حکمتاں او ہی جاندا سی کھوچ سٹایا اے حکمتاں او ہی جاندا سی کھوچو کڈ کے مینوں غلام بنا کے مصر پہنچایا اے حکمتاں او ہی جاندا سی پھر ایتھوں محل وچوں کڈ کے میرے تے تہمتاں لگوا کے مینوں جیل پہنچوایا اے حکمتاں او ہی جاندا سی پھر جیل وچ میرے کولوں رب نے کم لیا اے حکمتاں او ہی جاندا سی پھر جیل وچوں کڈ کے مینوں سیدھا تخت تے بٹھایا اے حکمتاں او ہی جاندا سی پھر تخت تے بٹھا کے ابا جی قید پوا کے میرا تے بھراواں دا میل کرایا اے حکمتاں او ہی جاندا سی اج تانوں پنڈ وچوں چک کے مصر شہر وچ لے آیا اے حکمتاں او ہی جاندا ہے اے حکمتاں ساریاں اونوں ہی پتہ ہے سانوں سبق کی ملیا رب دی حکمت تے راضی رہنا چاہیے رب دی حکمت اتے وہ جو بھی کرے سمجھو دے کوئی حکمت ہے ساڈا ایتھے کوئی ارادہ ہوئے نا کم کرن دا تے نہ ہوئے تے اسی جناب اٹھے ہو جانے او میں کرنا سی میں یہ کرنا سی میں وہ ہویا نہیں ہویا وہ اے کیوں نہیں ہوندا مردا کہ نہیں ہویا اے دے چ میرے رب دی کوئی حکمت ہے اے کیوں نہیں ہوندا جے کم نہیں ہویا تے میرا رب دا اے دے چ کوئی حکمت ہے وہ دے ہر کام میں جو کوئی حکمت وہ جاندہ بھی کون ہے اللہ ہی جاندہ ہے اللہ مینوں تو انو انہاں گلاں نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے ہن اگو گل انشاءاللہ اگلے جمعے بیان کر اگلا جمعہ سورہ یوسف دا آخری جمعہ ہوئے گا میری کوشش ہے کہ اگلے جمعے جڑا باقی دا کو رکوع رہ گیا ہے یہ بھی سارا بیان کر دیتا جائے اور نال ایک بات میں اگلے جمعے بیان کرنی ہے میں سورہ یوسف دے شروع دے اندر ایک گل دسی سی کہ سورت یوسف دے شان نزول چ کئی باتاں نے ایک بات تے اے وے لوکاں سوال کیتا
کہ بنی اسرائیل تے کنان وچ رہندے سن مصر وچ کیویں پہنچے؟ کیوں جی اج دی ایت وچ پہنچے نے کہ نہیں پہنچے؟ اور پہنچ گئے نے، رب نے پہنچا دیتا ہے۔ آ جواب سی رب نے دینا مکے والے انج پہنچے جب مصر وچ بنی اسرائیل، سارا واقعہ اول تو آخر تک رب نے بیان کر کے دسیا کہ لو سارے خاندان سمیت نبی یعقوب مصر وچ ٹر گئے۔ دوجی گل اے میں دسی سی کہ جدو سورہ یوسف نازل ہوئی سی ادو میرے نبی دے نال کافراں دے معاملات بڑے ہی تنگی والے سن، میرے نبی نو مار دے سن، گالاں کڈ دے سن، تانے دیندے سن، مینے دیندے سن، برا بھلا کہندے سن، ستاندے سن، ساتھیاں نو شہید کردے سن۔ تے کردے کون سن؟ سارا کچھ اپنے۔ کون کردے سن؟ بولو۔ تے نبی آندا سی یا اللہ اے میرے اپنے ہو کے انج کردے نے پے۔ رب نے آکھیا ذرا یوسف دے واقعے ول دھیان دے مار، وہ بھی تے اپنے ہی سن، تیرے اپنے اگر تیرے نال انج کیتا تے کیڑی گل ہے، وہ بھی تے اپنے ہی سن۔ ہن اے سارا واقعہ میرے نبی نو تسلی دی، کی دیتی؟ اگلے جمعے اے دسنا سیرت دی روشنی چ میرے نبی نو اے صورت وچوں کیویں رب نے تسلی دی، کیڑے موقع تے مماثلت واقعہ یوسف اور میرے پیغمبر دی سیرت ملتی ہے۔ انشاءاللہ اگلے جمعے بشرط زندگی و صحت عزیز بیان ہوئے گی۔ ربنا تقبل منا انک انت السمیع۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک تے دعاواں دی درخواست ہے، فوج شدگان واسطے دعا۔ ساڈے بھائی شیخ طلعت صاحب انہاں دا بھتیجا پرسوں وفات پا گئے، نوجوان بھائی 27-28 سال عمر۔ دعا کرو اللہ دی مغفرت فرمائے، اللہ انہوں جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ میری مامی بھی اور خالہ بھی لگتے سن، بیمار سن، 3 دن پہلے وہ بھی فوت ہو گئے، 4 دن پہلے۔ اللہ انہوں دی بھی مغفرت فرمائے، اپنی جنت اعلیٰ مقام عطا فرمائے، جڑیاں لغزشاں خطاواں اللہ معاف فرمائے۔ بیماراں واسطے دعا دی درخواست ہے، اللہ تمام بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جتنے بھی بیمار نے، بڑے چھوٹے، مرد و خواتین، ہسپتالاں چ گھراں چ جتھے جتھے کوئی بیمار ہے، اللہ تمام نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ پریشاناں واسطے دعا، اللہ جتنے لوگ پریشان نے، جس مسئلے عرشاں والے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ انہاں دے دکھ درد دور فرما، تنگ دستیاں ساڈے ساریاں دیاں اللہ دور فرما، اللہ ساڈے ملک دے حالات بہتر فرما، اللہ سانو نیک لوگ حکمران عطا فرما، ربا سانو بھی نیک بنا دے، ساڈے حکمران بھی اللہ سانو نیک عطا فرما۔ یا اللہ جڑے فلسطین وچ مسلمان ظلم و ستم دی چکی چ پس رہے نے، عرشاں والے انہاں دی مدد فرما۔ اللہ جڑے یہودی اسلام تے مسلماناں نو مٹانا چاہ رہے ہیں، اللہ انہاں یہودیاں نو تباہ و برباد فرما۔ جڑے کافر اسلام دے خلاف اللہ سفرا کٹھے ہو گئے نے، اللہ انہاں کافراں نو نیست و نابود فرما، اللہ مسلماناں دی مدد فرما، اللہ اسلام تے مسلماناں نو غلبہ عطا فرما، اللہ ساڈے حال تے رحم فرما۔ اسی بڑے گناہگار خطاکار سیاکاراں، میرے مولا سانو معاف فرما، اللہ ساڈیاں عزتاں دی حفاظت فرما، ساڈے مالاں دی حفاظت فرما، ساڈیاں جاناں دی حفاظت فرما، ساڈے ایمان دی حفاظت فرما، عرشاں والیا ساڈے حال تے رحم فرما۔ ایک اعلان اور بھی کرنا چاہنا، اج کل ایک ٹرینڈ چل رہا ہے کہ اسی فلسطینیاں دی مدد کیویں کر سکنے ہیں۔
ہن ساڈے چ اتنی بساط اور طاقت نہیں کہ اسی اتھوں جائیے تے جا کے فلسطین دے اندر اسرائیل دے یہودیاں دے خلاف جنگ کریے، ان جوگے نہیں اسی۔ ایک تے نہ ساڈے کول تربیت ہے اور نہ ہی اسی اتھے پہنچ سکتے ہیں۔ ساری حکومت تے ساری فوج پہنچ سکتی ہے، ایک کام بھی انہاں دا ہے، اللہ ساری فوج نو اسلام تے مسلمانہ دی مدد کرنے والی فوج بنا دے، آمین آکھو سارے۔ اللہ انہاں نو سمجھ دے، ہدایت دے، عقل دے، ربا اے مسلمانہ دے نال کھڑے ہو جان، اے فلسطینیہ دے نال کھڑے ہو جان، اے یہودیاں دے خلاف مسلمان کٹھے ہو جان۔ اسی بھی ایک کام کر سکنے ہیں، اسی یہ کر سکنے ہیں کہ اسی اسرائیل یعنی یہودیاں نو اسی جتنی زیادہ تو زیادہ معاشی اعتبار نال نقصان پہنچا سکنے ہیں وہ تے پہنچائیے نا، معاشی اعتبار نال اور نقصان کی پہنچا سکنے ہیں۔ جیڑیاں یہودیاں دی مصنوعات نے اسی انہاں دا استعمال چھڑ دئیے، ہور ملکاں دی مصنوعات استعمال کر لویے، ہور ملکاں دیاں بنیاں چیزاں استعمال کر لویے، یہودیاں دیاں بنیاں چیزاں دا استعمال چھڑ دئیے، وہ دا نقصان انہوں نے کی ہوئے گا، انہاں دی معیشت ڈاؤن ہوئے گی۔ کیوں؟ کیونکہ یہودی اس وقت پوری دنیا تے چھایا ہی اس وجہ تو میں کہ 99% مصنوعات ہی وہ دیاں چل دیاں نے پئیاں، صابن، شیمپو، کڑیاں اور جناب کھان پین والیاں چیزاں، گھیو، تیل ہیں جی، یہ اکثر چیزاں جیڑیاں نے لیز جیڑی اسی کھانے ہیں، لیز بال بھی ساڈے کھاندے نے، بڑے بھی کھاندے نے، یہ ساری یہ کمپنی کنہ دی ہے؟ یہودیاں دی ہے۔ تے کنی کو کھادی جاندی ہے؟ ہزاراں دے اعتبار نال روز صرف وزیرآباد دے اندر مینوں پتہ لگا ہے کہ اتھے ایک ڈیپو نہ رکھیا، اتھے روز دے ٹرکاں دے ٹرک آوندے نے مک جاندے نے، اینا کو دنیا لیز کھاندی، مگر انہوں نے ساڈے میدے خراب ہو، ہن سور دی چربی والے آلو کھا کے میدے ہی خراب ہونے نے۔ مینوں دسیا گیا ہے، میری جڑی کو اپنی تحقیق ہے کہ اے جڑیاں یہودیاں دیاں بنیاں مصنوعات نے کھان پین والیاں، اے دے چوں کسے نہ کسے اعتبار نال سور دی چربی بھی استعمال کرتے ہیں۔ باقی تحقیق تسی آپ بھی کر لو کنی کو کرتے ہیں، اون جے کہ شک تے پی گیا نا، بنی کنہ دی یہودیاں دی، تے جے ایڈا ہی تہاڈا آلو کھان نوں دل کرے تے لے آ کے آپ ہی گھر تل کے کھا لو، ضرور تہاں یہودیاں دی بنی کھانی۔ گل کو سمجھ آئی؟ اچھا ہن کئی لوگ آتے جی کنیاں کو چیزاں دا بائی کاٹ کریے، کنیاں کچھ، میں نا یار جنیاں کر سکتے ہو انیاں تے کرو نا، جنیاں کر سکتے ہو۔ ہن آج میکڈونلڈ تو تے KFC تو جا کے اسی اتھوں ون سونے کھانے نہ کھاویے تے مر چلے ہو؟ دسو کسے ہوٹل تو ضرور تساں باہر ہی کھانا کھان جانا ہے تے کسے پاکستانی ہوٹل تو جا کے کھا لو، ود تو ود ہوٹل نے چھل لان واسطے تیار بیٹھے، چھیلی لوانی جے نا جا کے میکڈونلڈ تے بھی جا کے چھیلی لوانی جے، KFC تے بھی چھیلی لوانی جے، تے کسے پاکستانی ہوٹل تے جا کے لواو، اتھوں جا کے کھا لو۔ اے یہودیاں دیاں جیڑیاں چیزاں چھڑ سکتے او تے چھڈو نا۔ ایک خبر دے مطابق مختلف ممالک دے اندر ساڑھے پاکستان میں مختلف شہر میکڈونلڈ دی مصنوعات ہوتے انہوں نے بائیکاٹ کیتا ہے مسلمانہ نے، جنہوں نے اللہ غیرت دیتی انہوں نے کیتا ہے، اللہ سانوں بھی غیرت دے ہیں جی، انہوں نے کیتا ہے بائیکاٹ۔ او دا نقصان ہے کہ 4000 کے 40,000 ملین ڈالر دے اعتبار نال انہوں نے ایک دیہڑی دا نقصان ہویا ہے، اور باقاعدہ اس ادارے میکڈونلڈ نے اپنے وہ ویب سائٹ دے اوپر اور اپنے جنا ٹویٹر شویٹر دے اوپر انہیں باقاعدہ لوکاں کو پوری دنیا دے لوکاں کو معذرت کیتی ہے، اور تو انہوں پتا ہوئے کہ نہ پتا ہوئے اے منع دے اعتبار نال اسرائیلی فوجیاں نو روز کھانے بھیج رہے ہیں۔ کون؟ اے میکڈونلڈ جنہوں تھی بڑے چاہ نال کھاندے ہو، اسرائیلیاں دا یہ سارا بنایا، انہوں نے سارے معاملات پیسے انہوں نے جاتے ہیں۔ اور یارو جیڑی چیز دا بائیکاٹ اسی کر سکنے کرنا چاہیے کہ ایسے اعتبار نہ تے اسی اپنے مظلوم مسلمان بھائیاں دی مدد کر سکنے ہیں کہ نہیں کر سکتے؟ ہن اج تو بعد جیڑا نہ مدد کرے پھر مجرم ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اللہ سانو اس جرم تو محفوظ فرما رہا ہے۔
اللہ سانو اپنے بھائیاں دی مدد کرن دی توفیق عطا فرمائے اور یہودیاں نو جنہ کو نقصان اسی دے سکنے رب سانو ہمت دے کہ اسی انہوں نقصان پہنچائیے اللہ ہمت عطا فرمائے اے بھائی ہوری میرے کول آئے سن اے ساڈے اس وزیر آباد دے اندر انچارج نے ٹریفک پولیس دے تے انہاں نے ایک بات میری تہاڈی خیر خائی واسطے دسی گورنمنٹ نے جرمانے بتا دیتے نے یہ فرما رہے نے غلط سائڈ تو جانا یعنی سائڈ ایتل آندی ہے تو تسی اس پاسے دوجے پاس ادھر نو جاؤ غلط سائڈ استعمال کرنا موٹر سائیکل تے یا گڈی وغیرہ تے نمبر 2 ہیلمٹ تو بغیر موٹر سائیکل چلانا اور نمبر 3 بغیر لائسنس تو موٹر سائیکل چلانا یہ جرمانہ گورنمنٹ نے 200 تو کر کے 2000 کر دیتا ہے کنا کر دیتا ہے 2000 تے انہاں معاف کوئی نہیں جے کرنا یہ سنیا پتا کیوں دینا ہے کہ سنیا تو دے چلے ہیں معاف جڑا پھڑیا گیا 2000 انہوں دینا پینا اس واسطے کی لوڑ ہے سانو پٹھے پاسے جان دی اسی سیدھے پاسے جائیے اینا ہی ہے نا کو تھوڑا جا گو جا کے موڑا ہوں گے تے کیڑی کو تکلیف پہ چلیے نالے ایکسیڈنٹ تو بھی بچو تے نالے جرمانے تو بھی بچو لسنس لو جی لسنس بنوا کے دیو جی ہاں آندے نے تسی آؤ انشاءاللہ لسنس بن جائے گا انشاءاللہ ایتھے 11-22 دے نال انشاءاللہ پہنچو تسی لسنس جنہ دے بنن والے نے بن جان گے تے لسنس بھی بنواؤ بغیر لسنس تو گڈی نہ چلاؤ ہیلمٹ پاؤ تے سیدھے راہ تے جاؤ صراط مستقیم تے کیونکہ سانو شریعت بھی یہی آندی ہے کتھے چلنا چاہیے پٹھے راہ تے نہیں چلنا چاہیے اللہ میں نے دونوں سمجھ عطا فرمائے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم